عمران چیمے دے کار ماتمداری ہوندی ہے، لنگر دا انتظام ہوندا ہے۔ کل پھر یاد چلو ذاکر کیسر رضا اپنا فیصل رضا پڑھن گے بھی۔ اور ہن تو اڈے سامنے جناب ذاکر کیسر رضا علوی صاحب، بسم اللہ۔ پکھا تک دے کروا دے۔ السلام علی الحسین وعلا علی ابن الحسین وعلا اولاد الحسین وعلا اصحاب الحسین علیہ السلام۔ اللہم ارزقنا شفاعت الحسین علیہ السلام یوم الورود۔ اللہم ارزقنا زیارت قبر امام حسین علیہ السلام۔ اللہم صلی علی علی ابن موسیٰ الرضا علیہ السلام۔ اللہم انی اسألوکا بحق معصوم فضہ صلوات اللہ علیہ آسن فی ازائل حسین علیہ السلام۔ اللہم صلی علی یا عقیلت القریش یا ملکت الشام یا ام المصیب یا مرحومت المسرت سیدہ علیہ بنت علی ابن ابی طالب علیہ السلام۔ دعا ہے تمام ازادران مظلوم کربلا دا صف ماتم تے ٹرایا ذاکرین ازام دا خطاب میں حقیر دی گداگری بانیان دی پر خلوص صف ماتم بچھائی سخی حسین بادشاہ اپنی بہرگاہ قبول و منظور فرما۔ پینڈ دے جتنے احباب نے جس طرح دا کوشش کیتی ہے عشر پاک واسطے مالک تمام دی محنت قبول فرما۔ بانیانوں مولا امام رضا علیہ السلام دے خزانے جو رزق کثیر عطا فرما۔ پینڈ دے جتنے علیوں ولی اللہ پڑھن والے دنیا تو چلے گئے مالک تمام دے درجات بلند فرما۔ بانیان دے مرحومین دے درجات بلند فرما۔ تمام مومنین نو چیلہم کربلا کرن دی توفیق عطا فرما۔ جنہ جھولیاں چولاد نہیں مالک زندگی آلے بیٹے عطا فرما۔ قیم آل محمد علیہ السلام دا جلد از جلد ظہور ہوئے مل کے صلوات پڑھ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، مل کے بولو حیدری، مل کے صلوات پڑھ۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمدللہ الذی جعلنا من المتمسکین بولایت علی علیہ السلام۔ نعرہ حیدری۔ الصلاة والسلام علی سیدت الجلیلت المخدومت المعصومہ معظمت المقدست الکریمت الصفیت الصدیقت الکبریٰ عالمہ غیر معلمہ۔ صلوات۔ اما بعد بسم اللہ الرحمن الرحیم۔ یوم ندعو کل اناس بامامہم۔ صلوات۔ مالک کائنات ونی نسلیں تے رحم و کرم فرماون۔ کریم کربلا اے ذکر تا قیامت توڑے خاندانہ میں قائم و دائم فرماون۔ لکھ حمدین اس کریم مالک دے جس مالک کائنات نے اس بے آسر زمانے سانو کربلا عطا کر کے سہارا عطا کیتا۔ اور لکھ حمدین کریم کائنات دے جس مالک کائنات نے اس گھٹن زدہ ماحول دے جتے سا لینا دشوارے
مالک کائنات نے سرکار عباس دے علم دے فریرے دی ہوا عطا کر کے سانو ساہ عطا کیتے دین ہے حجت خدا دی اطاعت، یعنی کہ دین دی مرکزیت جو ہے وہ ہے حجت خدا دے کو۔ فرمان امام صادق علیہ السلام مالک کائنات کا فرمان ہے کہ گناہ سے نفرت کریں، گناہگار تو نہیں۔ توجہ ہے میرے پاس؟ جڑا دین ہے نا، دین بہت ہی سوکھ ہے، انہوں مشکل اسی خود کر لینے ہیں۔ توجہ ہے میرے پاس؟ پریشان تو نہیں بیٹھے؟ حضرت موسیٰ علیہ السلام دے دور ایک نوجوان قتل ہو گیا، او دی لاش چاہ کے تے انہاں دوسرے خاندان دے محلے چ رکھ دی، روڑا پہ گیا، دو خاندانہ دے وچ قتل و غارت تے کم پہنچایا۔ فیصلہ آ گیا سرکار موسیٰ علیہ السلام دے کو۔ سرکار موسیٰ نے مالک کائنات دی بارگاہ وچ عرض کی تھی کہ مالک اے فیصلہ میں کس طرح کرا؟ آواز توحید آئی، موسیٰ تو اس طرح کر، انہوں آ کے ایک گان لے کے آمد، اس نو ذبح کر کے اس دے گوشت دا ٹکڑا اس لاش دے نال مس کرو تے لاش زندہ ہو جائے دی، مرن والا خود دسے گا کہ میرا قاتل کون۔ بیٹھے ہو کہ ٹر گئے؟ سرکار موسیٰ نے انہوں نے آکھیا بھی میرا مالک پیاندہ ہے بھی تسی نہ ایک گان لے کے آؤ۔ مالک کائنات اس گان دا صدقہ تو اڈے جانورن جڑی بیماری ہے مالک دور فرما۔ اے بھی زندگی دا حصہ ہے نا۔ اور صادق آل محمد علیہ السلام دا فرمان ہے کہ جڑا بندہ آندہ ہے نا کہ میں غریب ہاں، رزق کوئی، مالک دا فرمان ہے کہ وہ چھوٹے جانور لے کے پالے تے اس نو رزق کثیر عطا کرا۔ اور سرکار موسیٰ علیہ السلام آکھیا کہ میرے مالک دا حکم ہے تسی نہ ایک گان لے کے ہو تے اس نو ذبح کرنے تے او دا گوشت دے نال لاواں گے، اے زندہ ہو جائے دا تے اے خود دسے گا کہ میرا قاتل کو۔ وہ ایک بندہ بھی چونہ طریقہ جب بولے ہو سکھا جی تسی اللہ کو پوچھے بھی گان ہوئے کس طرح دی؟ توجہ ہے میرے پاس ہے؟ سرکار موسیٰ علیہ السلام نے مالک کائنات دی بارگاہ چارج کیتا کہ مالک کے پوچھ دے پہن کہ گان کیویں دی ہو؟ آواز توحید آئی کہ انہوں آکھ نہ بڑھڑی ہوئے تے نہ بچی ہو، درمیان نے جوار دی ہوئے، جوان ہوئے۔ سرکار موسیٰ فرمایا کہ مالک پیاندہ بھی اس طرح دی گاؤں ہو۔ پھر ایک بندہ اور وچو سیانا جا طریقہ جا بولیا، اب بندے ہوندے نا طریقے بھی پنڈا میں، او ساکھا جی تو سم پوچھنا آپ بھی گان دا رنگ کی میں دا ہو۔ سرکار موسیٰ نے پھر مالک کائنات دی بارگاہ چارج کی تھا کہ مالک پوچھ دے پہن بھی گان دا رنگ کی میں ہو۔ آواز توحید آئی، میرا حبیب اے اپنے آپ واسطے مشکلات خود پیدا کر رہے۔ مالک فرمایا کہ انہوں آگ بھی گان دا گہرا زرد رنگ ہوئے، او لے کے آمد او ٹرن لگ پہ علاقیں جو پتہ کرن لگ پہ تے ایک بندے دے گھر نہ او گان موجود ہے۔ توجہ ہے میرے پاس؟ اچھا وہ بندہ کام کی کردہ، تجارت دا کام کردہ، اس دے ایک بہت وڈا گودام اس دے اندر نہ ہوں دا مال پہ آیا، اس گودام دی چابی ہوں دے باپ کو لائی، وہ ڈھوڑ دے آئے تو انہوں نے کہا بھی تیرے کو لائے گاں ہے تے سانو چاہی تھے۔ اس تو پہلے نہ کچھ لوگ آئے وہ دی تجارت دا سامان خریدن واسطے، باپ ہوں دا بابا جی ستا پہ آتے اس گودام دی چابی ہوں دے سراندی پہ ہے۔ اس نوجوان نے آکھیا بھی سامان تا میرے کو موجود ہے لیکن چابی میرے بابیراں کولے تے او ستے پہن تے میں انہوں تانگ نہیں کرنا چاہتا کہ انہوں دی نیند خراب نہ ہو۔ تے آج دا دور ہوندہ تے پتر آکھنا خیاری یہ کچھ نہیں ہوندہ بابے اور اتنا گھاٹا پہ پوندہ توجہ ہے میرے پاس۔ اچھا ہوندے کوڑ آگے انہوں نے بھی یہ گاں ایدی قیمت کی، اس آکھیا بھی یہ گاں میں نے دیتی ہے توفے چ میرے باپ تے میں دینی کوئی، انہوں آکھیا سانو ان دی ضرورت ہے
تے اے اساں اپنے واسطے خود مشکل پیدا کیتی ہے تے پورے اسرائیلی چو ایو جی گاں ہور کسی کو ہے ہی نہیں. تو انج کر کے اے دی قیمت دس. جدو انہاں زیادہ اصرار کیتا نا اوسا کہ دی قیمت ہے کہ انہوں ذبح کرو تے ان دی کھالے چ سونے دیاں اشرفیاں بھر کے دیو. اے ان دی قیمت یعنی کہ وہ مشکل انہاں قوم موسیٰ نے خود پیدا کی تھی. مولا امام رضا علیہ السلام دا فرمان محمد معالم مالک کائنات نے فرمایا کہ اگر قوم موسیٰ اللہ دے آکھن تے کوئی بھی گان لے کے اندے نا قبول ہو جاندے. انہوں نے مشکل اپنے واسطے خود پیدا کی. یعنی کہ قرآن کریم ہے نا مالک کائنات دا حکم ہے اہل بیت نو منو قرآن نو منو. تے جے مالک نے آکھیا بھی اہل بیت نو منو تے قرآن نو منو تو پھر سانو اہل بیت اور قرآن نو من لینا چاہیے دے نہ اے کہ خود وچو شکاں کڈنیاں شروع کر دے بھی. غور ہے میرے پاس. یعنی کہ سرکار رسالت ماب دا فرمان مالک دا فرمان ہے کہ خالق کائنات نے عرش تو آسمان تو 104 کتاب نازل کی تھی. وہ 100 کتاباں مالک کائنات نے منسوخ کر کے اس 100 کتاب دا علم قرآن اچھ رکھے. اور قرآن دا علم مالک کائنات نے سورہ یاسین اچھ لکھی. سید یاسن الحدیث نے لکھیا ہے کہ یاسین دا علم مالک نے سورہ فاتحہ وچ رکھے. اور پھر مالک کائنات دا فرمان ہے کہ سورہ فاتحہ دا علم بسم اللہ وچے. توجہ ہے سار چاہوے سورہ فاتحہ وچے اور سورہ فاتحہ دا علم بسم اللہ وچے. اور بسم اللہ دا علم جڑا ہے او جڑا بے دا نکتہ ہے نا ان دے وچے کائنات دے امیر دا فرمان ہے کہ آنا نکتہ تو تحت البا. کیوں یا علی بھی او جڑا بے دا نکتہ ہے نا او میں علی ابن ابی طالب ہاں. ایک سنی عالم دین دا جملہ ہے انہاں آکھیا کہ پاک سین صلوات اللہ علیہ نے عالیہ سین نے خطبہ دیتا شام دے بازار. بی بی فرمایا کہ مجھے زینب اس لیے کہتے ہیں کہ جو بے کے نیچے نکتہ ہے نا وہ میرا بابا علی ہے اور نکتے کے نیچے جو زیر ہے وہ میں زینب ہوں. غور ہے میرے پاس. سرکار موسیٰ علیہ السلام ایک جملہ اور عرض کر لوں. فتح مکہ سرکار رسالت مآب نے جدو مکہ فتح کیتا تو خانے کعبے مالک تشریف فرما. بڑی خوشی سرکار محمد مصطفیٰ نو کہ میرے چاچے ابو طالب دا شہر ہے. وہ شہر ہے کہ جیدے وچ میں امن نہ رانداس انہاں لوگاں نے میں نو کٹ دیتا. آج میں اس شہر نو فتح کر لیا تے پاک رسول نو بڑی خوشی. اور تاریخ آن دیئے کہ 2-3 مقام ایسے نے کہ جنہ تے اللہ دا نبی بڑا خوش ہوئے. پہلا جدوں خیبر فتح ہوئے اور دوسرا سرکار جعفر تیار دے بیٹے جناب عبداللہ جدو حبشہ تو واپس آئے نا تے گھر آئے. چھوٹا جا سن نے سرکار عبداللہ ویڑے دے وچ سرکار عبداللہ کھیڑ رہے. پاک رسول نے ویکھیا تے خوش ہو کے فرمایا کہ ہماری بیٹیاں ہمارے بیٹوں کے لیے اور ہمارے بیٹے ہماری بیٹیوں کے لیے. توجہ ہے میرے پاس ہے. اور سرکار نے فرمایا کہ یاد رکھو اولاد عقیل پہ بھی صدقہ حرام ہے اولاد جعفر پہ بھی صدقہ حرام ہے. تے ایک جدو مکہ فتح ہویا ہے نا تے پاک رسول کعبے بڑا خوش باش بیٹھے صحابی مبارک پہ دیں دے کہ مولا وہ شہر فتح ہو گئے جس شہر چوئے نہ تو انہوں کڑیا. اتنے تک بلال قریب آئے. مولا فرمایا بلال نماز دا ٹائم ہو گیا تے اذان پڑھ. بلال آکھیا مالک میں اذان کتھے کھلو کے دیواں بھی جدوں میں اذان پڑھنا تو حکم ہوندہ ہے کعبے المو کر کے اذان پڑھ. مولا آج کعبے دے وچ بیٹھے ہیں. مولا فرمایا کعبے دے چھت کھلو کے اذان دے. غور ہے میرے پاس ہے. اللہ دے نبی دا معزن کعبے دی چھت آیا پھر خاموش. مولا فرمایا ہن کیوں خاموش ہیں؟ اس وقت سرکار بلال آکھیا مالک ہن میں منہ کی دے کراں. سرکار رسالت مآب فرمایا کہ پورے مجمع تے دید کر تے روح اذان تلاش کر. بولے یار بولے یار جے ذکر اہل بیت جو نہیں بولنا تے پھر زبان کتھے لے کے جانا.
سرکار نے بھی سرکار بلال نو پتہ نہ، پورے مجمع تے دید کیتی۔ سرکار محمد مصطفیٰ فرمایا کہ بلال میں نو قسم ہے اس خالق دی جدے قبض و قدرت وچ میں محمد دی جانے، پورے مجمع تے دید کر، جتھے میرا بھرا علی نظر آندی او دے منہ کر کے اذان دے، یا علی۔ سرکار موسیٰ دے دور وچ اسد جی بارش ہونا بند ہو گئی، بارش رک گئی، قحط پہ گیا، لوگ بھوکے مرن لگے۔ سرکار موسیٰ کو آئے لوگ، انہاں کیا اللہ دا نبی ایسا سنے ہیں کو تور تے کھلو کہ کو اللہ نہ گلن کرنے تھے، ذرا اپنے اللہ نو آکت سے بھی بارش کیوں نہیں ہو رہی؟ سرکار موسیٰ نے مالک کائنات نال رابطہ کیتا۔ کچھ علماء پڑھ دینے بھی ہو کوئی مخصوص جگہ نہیں، بلکہ جتھے سرکار موسیٰ دے قدم ہوندیاں اتھے ہی کو تور ہوندہ ہاں۔ توجہ ہے میرے پاس؟ اللہ دی بارگاہ وچ عرض کیتی کہ مالک بارش نہیں پی ہوندی تے میری قوم پوچھدی پئی ہے بارش کیوں نہیں ہو رہی؟ آواز توحید آئی، موسیٰ تیری قوم وچ ایک بندہ ہے جڑا اتنا گناہگار ہے جن دے گناہاں دی وجہ تو رحمت دا نزول نہیں ہو رہا۔ سرکار موسیٰ نے آکیا کیا بھی تو اڈے چک بندہ ہے گناہگار، ان دے گناہ دی وجہ تو بارش نہیں پی ہوندی۔ انہاں آکیا کہ اللہ دا نبی تسا مالک کو پوچھنا بندے دا نام پوچھو، اسی بندے نو بستی چو کٹ دے بھی ہے یا انہوں قتل کرا دے بھی۔ سرکار موسیٰ نے مالک دی بارگاہ چارج کی تھی، مالک کو میری بستی والے لوگ پوچھ دیں کہ بندے دا نام دسو، اسی بندے نو قتل کرا دئیے یا بستی چو کٹ دئیے۔ آواز توحید آئی کہ موسیٰ میری توحید اس گل دی اجازت نہیں دیں دی کہ میرا ایک لقب ہے ستار العیوب، عیبوں پہ پردہ ڈالنے والا۔ میں نہیں چاہتا کہ میں اس بندے دا نام دساں تے خاندان اچ بستی شہر اچ او دی ذلت ہوئے۔ سرکار موسیٰ نے آکے دسیا کہ میرے مالک پیان دن کہ میں بندے دا نام نہیں دسنا، کہ اگر میں بندے دا نام دسیا تے ان دی شہر اچ خاندان اچ بستی نہ ہوئے۔ اتنی گل کیتی تے ادو بارش وسن لگ پئی۔ جدو رحمت دا نزول شروع ہویا انہاں کیا موسیٰ نہ بندہ دسے ہے، نہ بندے نو کڈے ہے، نہ بندے نو قتل کیتے ہے۔ پھر بارش، پھر سرکار موسیٰ نے مالک دی بارگاہ چرز کی تھی، مالک میری قوم پہ پوچھ دی کہ بندے دا نا نہیں دسیا، بندے نو بستی چو نہیں کڈیا، بندے نو قتل نہیں کیتا، وقت بارش کیوں پہ بستی ہے؟ آواز توحید آئی کہ موسیٰ جدو تو میرا پیغام دیتا ہے نا کہ میں نہیں چاہتا کہ میں اس بندے دا نا لواں تے اس بندے دی ذلت ہوئے۔ موسیٰ تو میرا پیغام دیتا ہے، اس میرے بندے نے توبہ کیتی ہے، او دی توبہ دی وجہ تو رحمت دا نزول ہونا شروع۔ یعنی کہ نفرت ہے گناہ تو، گناہگار تو نہیں۔ اور دعا منگی کرو کہ مالک ہم سے سجدے کی توفیق واپس نہ لے لے، سجدہ اس کی بارگاہ میں کرنا چاہیے۔ ماتمی بھی ہوئے، ازادار بھی ہوئے، اور جدو گھروں ٹرو گھروں وضو کر کے تے مسجد چاہو، مجلس سے چاہو۔ کیوں؟ ساڑا ایمان ہے نا کہ اہل بیت اطہار تشریف فرما ہوندے، تو پھر جس جگہ پہ ہم بیٹھتے ہیں مالک کا گھر ہے، وہاں پہ وضو میں آنا چاہیے۔ پاک بطول دے ٹر جاون تو بعد وادی عصمت دے اندر فرقت مادری دی باد سموم چلن لگ پئی۔ علی دیاں دھیاں ماں دا خالی بستر ویکھے نا تے اچا رووینا، جویں جو علی دیاں دھیاں رووینا نا درختاں تو پتے جھڑن لگ پونا۔ اے ماحول سارا ہاشمیاں نے ویکھے تے سارے ہاشمی اکٹھے ہو کے سرکار عقیل دے کول آئے۔ سرکار عقیل دے پاسے ویکھ کے آندے نے کہ اسی جاننے ہیں کہ اللہ دی کائنات اچ پاک بطول دے ہم پلہ کوئی مستور نہیں۔ مولا تسی اس طرح کرو کہ سرکار امیر نو آکھو کہ کسے ایسے خاندان اچ شادی کرن جتھو ایک مستور آوے جڑی علی دیاں دھیاں دی اتنی خدمت کرے جو انہا رنیاں یا اکھاں تے رونا کا جا۔ سرکار عقیل سرکار امیر دی بارگاہ چاہین عرض کیتا کہ مالک میں اکلہ نہیں آیا، میں ہاشمیاں دی طرفوں نمائندہ بڑھ کے آئے۔ مولا تسی کسے ایسے خاندان شادی کرو جتھو کو ایک مستور آوے جڑی اتنی خدمت کرے مخدومہ کائنات دی کہ انہا رنیاں یا اکھاں چ رونا کا جاوے۔ میرے مالک فرمایا عقیل تو میرا انتظار کر، میں اوندہ انتظار کرنا۔ چند دن دے بعد سرکار عقیل نماز فجر دے بعد
ایویں محراب مسجد چائن آفتاب امامت نے سرکار عقیل دے پاسے طلوع کیتا ہے۔ سرکار عقیل آکھیا کہ مالک کچھ دن پہلے میں ایک درخواست توڑی بارگاہ وچ پیش کیتی ہے۔ سرکار امیر کائنات فرمایا کہ عقیل تو جاننا ہے کہ عرب وچ کتنے خاندان مشہور نے۔ سرکار عقیل آکھیا مولا 4 خاندان مشہور نے، بنو ہاشم، بنو ثقیف، بنو کلاب اور بنو امیہ۔ سرکار فرمایا کہ اے داسنا خاندانہ دی وجہ شہرت کی ہے۔ مولا فرمایا کہ مالک بنو ہاشم عزت عظمت صداقت لیاقت شرافت عصمت مشہور ہیں۔ مولا بنو ثقیف حسن مشہور ہے۔ بنو کلاب وفا اور شجاعت مشہور ہے۔ مولا بنو امیہ عیاری مکاری ڈکیتی رازنی شرارت مشہور ہے۔ سرکار امیر کائنات فرمایا کہ عقیل حزام کلابیہ خاندان دا سردار ہے۔ انہوں مالک نے ایک بیٹی عطا کیتی ہے جدہ نائے فاطمہ۔ عقیل تو جا حزام دے دروازے تے فاطمہ دا رشتہ میں علی کیتے طلبکار۔ ٹر گئے سرکار عقیل، رشتہ طے ہو گیا۔ جدو رشتہ طے کیتا بزرگ علماء پڑھ دے ہن کہ حزام کلابی نے مسلح عبادت بچھایا، 100 رکعت نماز شکرانہ نوافل پڑھ کے نا اللہ دی بارگاہ چرز کی تھی کہ مالک تیری ذات دا لکھ شکر ہے دی او عطا کی تھی جیڑی میری بخشش دا ذریعہ بن گئی۔ شادی دی تاریخ طے ہو گئی۔ مقدمین پڑھ دیان کہ ذی الحج دا پہلا ہفتہ سرکار امیر کائنات این برات والے دن نماز فجر ادا کر کے نا مدرسے آلیوں آفتاب امامت نے طلوع کیتے اپنے صحابیاں دے پاسے۔ مالک فرمایا کہ میرے صحابی جلدی کرو سفید لباس پا کے یمن تو آئیاں یا زینہ گھوڑیاں تے رکھ کے دروازے تے کھڑ کے درود صلی اللہ دا ورد شروع کرو میں علی دی براتے۔ اس تو بعد آفتاب امامت نے طلوع کیتا ہے اپنے ہاشمیاں دے پاسے دیکھ کے فرمیندن میرے پیارے ہاشمی جلدی کرو جنت دا لباس زیب تن کر کے گھوڑیاں تے سنہری زینہ پا کے دروازے تے کھڑ کے یاسین دی تلاوت کرو میں علی دی براتے۔ اس تو بعد آفتاب امامت نے طلوع کیتا ہے وادی عصمت دے اندر اس دروازے تے آکے آفتاب امامت نے طلوع کیتا ہے جس دروازے دے اندر اللہ دی کائنات دا وحد امیر تے نفیس مولا حسن تشریف فرماہن۔ سرکار امیر فرمایا کہ حسن بچڑا میرے صحابی تیاریں میرے ہاشمی تیاریں گرمی دا موسم ہے تو ہے میرا نفیس تے امیر پتر اے ڈسا تیرا مزاج کی چاندہ ہے۔ مولا حسن بادشاہ نے بابے دی عصمت و امامت علی جتی تے بوسہ دیتا فرمایا کہ بابا جان میریاں لاکھ نفاستان تھوڑی شہانہ جتی تو قربان ہووین اجازت دیو میں لمحے تیار ہو کے حاضر ہونا۔ مولا حسن علیہ السلام تیار ہو کے مجتبہ بن کے نہیں شبیہ مصطفیٰ بن کے دروازے تے آئے سر چاوے۔ اس تو بعد آفتاب امامت نے طلوع کیتا ہے اس دروازے دے سامنے جس دروازے دے اندر مستقبل دے مہمار دو میں بھین تے بھرا وکھرے مقام تے بے کے دین نو مکمل کرن دیاں گلاں پہ کر دیاں۔ ایمیں سرکار امیر دی آواز آن دی حسین بچڑا میرے صحابی تیاریں میرے ہاشمی تیاریں تیرا بھرا حسن تیارے اج میں علی دی براتے حسین بچڑا تیرا مزاج کی چاندے۔ مولا حسین فرمایا کہ بابا توڑی اس شادی دی سب تو زیادہ خوشی میں حسین نوئے بابا میں آنا سرکار مولا حسین بادشاہ اندر داخل ہوئے۔ آلیہ سین صلوات اللہ علیہ دے پاس دیکھ کے فرمیندن کہ آلیہ بہن زندگی ایچ 2 واری میں توڑے کل ویدہ کرنے ایک واری آج تے ایک واری کربلا ویچ۔ ایویں میرے مولا فرمایا آج اپنی مرضی دا لباس پوالے متا دوجی واری تینوں مرضی کرن دا وقت نہ ملے۔ سرکار امام حسین بادشاہ تیار ہو کے دروازے تے آئے۔ سرکار عقیل نے سہرہ چایا سرکار امیر کائنات دی پیشانی تے رکھن واسطے۔ سرکار عقیل نے پہلا قدم چایا حوران جنت نے تسبیح و تقدیس شروع کی تھی۔ سرکار عقیل نے دوجا قدم چایا فرشتیاں نے حل عطا دی تلاوت شروع کی تھی۔ سرکار عقیل خرامہ پہ ٹر دن فرشتیاں نے رحمت دا نزول شروع کیتا۔ جنت اچھ خوشیاں دنیا تے خوشیاں ہاشمیاں دے ویڑے وچ خوشیاں۔ سرکار عقیل نے سرکار امیر دی پیشانی تے سہرہ بنیا۔ سرکار امیر دی برات سفر شروع کیتا۔ حزام کلابی دے دروازے تے سرکار امیر کائنات دی برات آ کے رک گئی۔ رات گزری دن چڑھیا نکاح ہویا
ایویں ہزام ٹردہ ٹردہ سرکار عقیل دے کول آئے ایویں دیکھ کے آندے کہ مولا تھوڑے نال ہیں حسن تے حسین جیسے نفیس امام، مولا گرمی دا موسم ہے جے اجازت دیو تے میرے نوکر میری دھی دی ڈولی چاہ کے دروازے تے لے آون۔ اس وقت سرکار عقیل دا ہاتھ قبضہ تلوار تے آئے، سرکار عقیل فرمایا کہ ہزام ٹھیک تیری دھی ہے لیکن ہون بنو ہاشم دی عزت ہے۔ سرکار عقیل فرمایا کہ ہزام جی بسم اللہ مالک توڑی زندگی کرن جی، مالک دا ذکر سونا ہے جی، یہ توڑا خلوص ہے، امام حسین بادشاہ توڑی نسلہ تیرے فرماون۔ ایمیں سرکار عقیل فرمایا کہ ہزام جا کے اپنی بیٹی دا سلام کر۔ سرکار ہزام ٹردے ٹردے ایمیں جناب فاطمہ دے سر تے آئین، دھی دے سر تے ہاتھ رکھے، ہاتھ رکھ کے فرمایا کہ فاطمہ بیٹا میرا آخری سلام ہے، ہون میں سلام تیرے دروازے تے نہیں ہونا۔ جناب فاطمہ فرمایا کہ بابا دھیاں دے دروازے تے پیکے آمن نہ تے دھیاں واسطے فخر ہوندے، تو سا میرے دروازے تے کیوں نہیں ہونا؟ ایویں سرکار اعظم ڈیک کے اندر بچڑا جس ویڑے تو پی جاندی ہیں نا اس ویڑے رہندیاں بطول دیاں دھیاں، میں برداشت نہیں کردا جس چہرے تے علی دیاں دھیاں دی نظر پوے وقت میں اس چہرے تے دید کراں۔ سرکار اعظم فرمایا کہ بچنا یاد رکھیں اس ویڑے وچ علی دیاں دھیاں دے سامنے زیادہ دیر کھلویں نہیں، متاں او تینوں ماں سمجھ کے کھلوتیاں روین تے او تھک پوین۔ میں بسم اللہ کرا ڈولی چاہ کے ایک پاوا سرکار عقیل چاہیا، ایک پاوا مولا حسن چاہیا، ایک پاوا مولا حسین چاہیا، ڈولی چاہ کے دروازے تے محملہ بابا جی محمل سرکار عباس دی والدہ دی ڈولی رکھی گئی، محمل دی موار سرکار امیر دے گھوڑے دی زین دے نال بدھی گئی۔ اے التجا پیا کرنا ویکھیں میرے پاس اس جملے دا ویکھنا تعلق ہے۔ سرکار عقیل نے سارے ہاشمیاں نو آکھیا اپنی تلواراں نعمت باہر کڈو، محمل دے سجے پاسے مولا حسن دا گھوڑا، کھبے پاسے مولا حسین دا گھوڑا، ہاشمیاں نے تلواراں کڈیاں۔ سرکار عقیل فرمایا کہ محمل دے چمہ پاسے انج تلواراں دا اثار بناؤ، اثار بن گیا، محمل ٹر پیا۔ پہلی منزل تے جوانوں مولا حسین بادشاہ ایمیں رکاباں دے زور تے کھلوتے ہیں، محمل دا پردہ ہٹا کے اندن اماں امیر خاندان دی دھیئیں، گرمی دا موسم ہے تو ہڈا پہلا سفر ہے، اماں جے پیاس لگی ہوئے تے آنکھوں تے میں حسین پانی دے ماں۔ اس وقت جناب ام البنین دی آواز آندی ہے، او میں کائنات قربان کر دے ماں تیریاں انہاں ہوٹھاں تو جنہ دے نال کنیز نو ماں آکھائی۔ میری سین فرمایا ہے پچھلی راتی توڑی ماں میں کو آکے آکھے جس ویڑے چ پی جاندی ہیں اوتھے میرا حسین رہندا ہے، میرے حسین نو تریبوں لگ دیئے۔ میری سین ماما لچو پانی اڑا جام چاہ کے فرمیندن میں تیرے کیتے پانی وطن تو لے کے ٹر دی پئیاں۔ میں بسم اللہ کرا ہائے کر کے روون والا ماں حسین دی راضی ہوئی۔ برات دروازے تے پہنچ گئی، ترے کو الحجاب دی آواز بلند ہوئی ہے، آلیہ سین دی آواز آندی ہے، اماں میں نو انج لگ دے میرے بابے دی برات آ گئی ہے۔ جناب فضہ صلوات اللہ علیہ مدرسے آلیوں نور محل دے دروازے تے آئین، حبش دی ملکہ نے مشکت زدہ ہاتھ چاکے نہ سجدہ رز پیشانی تے رکھیں، ایمیں جو ڈٹھے نا حقل مار کے اندن بچنا جلدی آ تیرے بابے دی برات واللہ ہے۔ ایمیں میری سین جدو دروازے تے آئین جیمیں جو نظر پئیے نا تے ایمیں ڈیک کے فرمیندن اماں اے ڈسا اے جڑی پردے علی سواری ہے انہوں کی آدھین۔ اس وقت میری سین دی آواز آندی ہے بچڑا انہوں محمل آندین۔ آلیہ سین دی آواز آندی ہے اماں منگ دعا جدو میں کوئی شریف زادی وطن تو ٹرے تے ان دی سواری ایمیں دی ہوئے۔ میں بسم اللہ کرا ایمیں میری سین محمل آ کے بے گیا۔ عرب دا دستور ہے کوئی بھی مستور محمل چو لمڑ لگے ان دا پتر او دا بھرا او دا شوہر او دا باپ زانو رکھ دین جن دیتے مستور قدم رکھ کے محمل تو باہر آندین۔ میرے مولا فرمایا حسن بچڑا مانو محمل تو لہا۔ مولا حسن جو ٹورن لگن نا مولا حسین دی آواز آندی حسن ویر جے اجازت دے میں تے مانو محمل تو میں لہا ماں۔ مولا حسن دی آواز آندی حسین ویر جی میں تیرا دل رکھے۔ کربلا دے غریب نے ایمیں زانو ٹکیا ہے، محمل دا پردہ ہٹا کے آندے نا اماں پتر دا زانو حاضر رہی آ محمل تو لہیا۔ ایمیں عباس دی ماں دی آواز آندی ہے میں توڑی کنیزاں۔ اس وقت میرے مولا دی آواز آندی اماں میں ادھار لہاں ونایا۔ میری سین دی آواز آندی حسین کیڑے ادھار۔ اس وقت میرے مولا دی آواز آندی اماں مدینے تو لے کے کربلا تک تھوڑے پتر میریاں بھیڑاں نو معاملہ تے سوار بھی کرانا ہے۔
اللہ جانے ان کیڑے انتظار اچ بیٹھے ہیں 2 راتوں دا مہمان رہ گئی زہرا دا غریب بچڑا رونا لیو میری سین محمل تو لتھن سامنے او دروازہ جدے اتے لکھیا حاضا مادن الرسالہ حاضا مادن اسماد ایمیں عباس دی ماں باندے باندے مٹی تے بہ گئن مدرسیاں لیو میری سین انج بیٹھن جی میں نمازی تشہود تے باندن ایمیں میری سین نے دہلیز تے بوسہ دیتے وقت پہ شانی رکھیے تے رو رو کے آندے پین بطول دا ویڑا گواہ رویں میں تیرے اندر قدم نہیں میں اپنا منہ رکھے ہے میں بسم اللہ کرا میری سین حجر تشریف لے آئین دیر ہوئی ہے نا وقت ہوندہ تے تفصیل دے نار معافی دے وے ود کدی موقع ملیا ایویں میری سین آ کے اپنے حجرے وچ بہ گئن ایویں جناب فضا قریب ہیں میری سین دیکھ کے فرمیندن لگ دے تو اس گھر دے کنیز ہو حبش دی ملکہ دی آواز آندی ہے ہاں کنیز لیکن انہ دی لاج پالی ہے منو ماں آدھن ایویں میری سین فرمایا ہے کہ بادشاہ دیاں دھیاں بھی ہیں کیا انہوں نے میرے آمن دی خوشی نہیں ہوئی ملن نہیں آئیاں حبش دی ملکہ دی آواز آندی خوشی بڑی ہوئی نے اونا بھی ہنے لیکن مجبوری اج تک چٹا نہیں میں بسم اللہ کرا مغرب دی نماز پڑھ کے آلیہ سین صلوات اللہ علیہ جناب ام کلثوم ماں دی تطہیر علی چادر چاہیے ایمیں دو میں بہنا ٹر پئیاں ایمیں ڈیک کے آندے نے اماں ساڑے ویڑھے جس چادر تو زیادہ قیمتی چیز کوئی نہیں اماں اسی تو انہوں اپنے ماں آڑا مقام دیمن کیتے آیا عباس دی ماں جلدی دے نال اٹھن سجا ہاتھ آلیہ سین دے قدمہ تے رکھے کھبا ہاتھ جناب ام کلثوم دے قدمہ تے رکھ کے نا ڈیک کے فرمیندن میں تھوڑی کنیزاں تے اے چادر تساں رکھو منگ دی پئیاں دعا شاءاللہ بچ پوی میں بسم اللہ کرا موسم تبدیل ہوئے 4 شبان نو سرکار وفا دا ظہور ہویا 4 سال دا سن سرکار عباس دا جلدی دا تے اس مضمون دا جوڑ نہیں بہرحال مجبوری ہے 4 سال دا سن مولا عباس دا ایویں سرکار امیر کائنات مسجد دے پاس ٹور لگن ایویں جناب ام البنین صلوات اللہ علیہ دی آواز اندی مولا راہ دے وچ توڑیاں دھیاں دا گھارے ایک واری عباس نو آکھے میرا سلام کرن جڑیاں پردے دے اندروں آئیاں بیٹھیاں انہوں دے حصے دا جملے سرکار امیر دھیاں دے دروازے تے اینہ ماتمی اور ڈٹھا کیے سجی انگل آلیہ سین نپی ہوئیے کھبی انگل مولا عباس دی جناب ام کلثوم نپی ہوئیے دھیاں علی دیاں ویڑھے ویچ ٹر دیاں پئیاں کائنات دے امیر دی آواز آندیے آلیہ بچڑا عباس نو ٹرنا پہ سکھیں دے ہو اس وقت میری سین دی آواز آندی ہے نہیں بابا میں وطن تے عباس دے سہارے تے ٹرنا سکھ دی پئیاں میں بسم اللہ کرا میرے مولا دی آواز آندی ہے عباس ایک واری ماں دا سلام کر سرکار وفا دروازے دے پاس ٹرن سجیوں آلیہ سین ٹرن کھبیوں جناب ام کلثوم ٹرن جس وقت دروازے دے قریب آئیں نہ سجا بازو آلیہ سین چمیں کھبا بازو جناب ام کلثوم چمیں دو میں دیاں آلی دیاں ڈیک کے فرندیاں جتنی دیر تک واپس نہ اسے اسی کھلوتیاں دروازے تے ہاں گھارائن جناب ام البنین صلوات اللہ علیہ فرمایا عباسہ نماز پڑھ میرے مالک دی آواز آندھی اماں میں نماز پڑھ بیٹھا میری سین فرمایا عباس کتھے پڑھی نماز اماں بھراواں دے رلے کیڑے بھرا حسن تے حسین بھرا میری سین دی آواز آندھی عباس او دھوپے جا دھوپ تے کھلو کے سبق یاد کر جتھے تینو دھوپ یا نظر آئی نہ تینو سبق یاد ہوندہ راسی میری سین فرمایا جا دھوپ تے کھلو کے ایو کچھ یاد کر او بہنا نہیں او سینہ نے او بھرا نہیں او سردار نے کائنات دے امیر واپس ولن مولا عباس کو پوچھے ڈسات سی سبق کہیں یاد کرائے نہیں میرے مولا فرمایا بابا یہ سبق اممہ یاد کرائیں ایویں میرے مالک دی آواز آن دی عباس میں نو پاک ہو گیا ہے تو وفا دی نماز دے سجدے جو سر رکھ لے ہے تو ان سر چانا کوئی نہیں جا میریاں دھیاں نو آکھ واپس والونجو میں ہون کوئی نہیں ہونا میں بسم اللہ کرا 21 ہجری 10 محرم دی ڈیگر 28 سال دی زندگی سرکار عباس دی بقایا 4 سال دی زندگی سلام کیتے کربلا وچ 32 سال زندگی ہے ڈیگر دا ٹیمے ٹبہ کربلا تے ام البنین دا پتر کھلوتن حالت کیڑی ہے سار تو امام اللہ کی امیں گالچ پایا ہوئے حقل مار کے نجف دے پاس منہ کر کے آندے نے بابا نجف چھوڑ کے کربلا آ پتر نو آکھ یا غریب نہ سڑاوے یا میں نو لڑن دی اجازت دے وے
ہائے کر لیں تیرے مذہب وچ ماتم جائزے ایویں جناب لبابا خاتون صلوات اللہ علیہ دی آواز آندی ہے مولا اے تا دسو بنیا کی ہے میرے مالک دی آواز آندی ہے لبابا جتنے جوان میدان چ گئے نا ہر جوان ماں دی سفارش لے کے مولا دے کول گئے اجازت لے کے میدان دے پاسے ٹر گئے میرے پاسے ویک میں غریب ہاں ماں میری مدینے رہ گئی ہے پیو میرا نجف ستا ہے نجف ٹر چلیے اتنی گل کرنی 4 سال دی مسومہ دی آواز آندی ہے چاچا میرا اصغر مردہ ویندہ ہے اس وقت میرے مولا دی آواز آندی ہے میں کی کراں تینڈا بابا اجازت جو نہیں دیندہ اس وقت میری سین دی آواز آندی ہے چاچا میں آپ اجازت لے کے دینی ہے میری سین مشک چاہیے چاچے دے قریب آئین ایویں میرے مالک دی آواز آندی مشک پوا تاکہ لوگ میں نو سکائے سکینہ آکھیں اس وقت مولا عباس دی آواز آندی ہے میرا قد اچھے تیرا قد نکے مشک کی میں پویسے میری سین دی آواز آندی اولیل امر دی دھیاں میں زمین نو حکم دینیاں اے بلند ہوندی ہے جدو آکھیں زمین نو حکم دینیاں بلند ہوندی ہے ایویں میرے مولا باندے باندے مٹی تے بہ گئیں دو میں ہاتھ مسومہ دے قدمہ تے رکھیں ایویں رو رو کے آندے پہنے مینو ماں جھکنا سکھا دیتا ہے رومنہ لے میری سین چاچے دا ہاتھ ناپ کے اٹھائیں جتھے کربلا دا غریب بیٹھے ہیں جی میں جو میرے مولا دی نظر پہیے نا حقل مار کے اندن سکینہ دھیان نال ٹوریں تیرا 6 مہینے دے میرا 32 سالاں دے اے نہ ہوئے بچے تیرا بھی نہ بچے میرا بھی نہ میرے مولا دی آواز آندی ہے تیرے چاچے دی اجازت میرے کول نہیں تیرے چاچے دی اجازت تو نہ کولے جڑیاں دے آسرے تے وطن تو ٹریاں سرکار وفا عالیہ سین دے خیمے دے دروازے تے کھلو کے نا آیت تطہیر تلاوت کیتی ہے میری سین دی آواز آندی ہے اماں گلاں مک گئیاں سوالی نہیں میرا عباس آیا کھڑا ہے جدو آکھے میرا عباس آیا کھڑا ہے اماں جا عباس نو آکھ اندر لنگاوے مولا غازی اندر داخل ہوئے عالیہ سین دی آواز آندی عباس کی منگنے دھیان نال منگے مدینہ نہیں کربلا ہے میرے مولا دی آواز آندی ہے دھی علی دی موت دی اجازت میرا پڑھنا سوکھ ہے تو اڈا سننا سوکھ ہے اس وقت میری سین دی آواز آندی ہے سونا موسم ڈٹھی موت منگن دا 9 لاکھ مارا نالا ہے میرا حق اللہ مری منالا ہے میری سین دی آواز آندی عباس ایک لازہ رک ونج میں تینوں موت دی اجازت دے میری سین دی آواز آندی اممہ فضا میں منع کیتا ہے نہ کوئی بی بی تیز ٹورے بھی نہ اچھا بولے بھی نہ اس جملے تے ہر ماتمی دا ہاتھ سینے تے ہونا چاہیے میری سین دی آواز آندی اممہ میں منع کیتا ہے کوئی بی بی اچھا نہ بولے کوئی تیز نہ ٹورے میری سین دی آواز آندی اممہ جا خیمے میں تیز ٹور دی جا اچھا بول دی جا اعلان کر کے آکھ جس کسے زینب دا اجڑ نہ ویکھنا ہوئے نا ہائے کر لیں تیرے مذہب ماتم جائزے رومن آلے حبش دی ملکہ نے اعلان کیتا ہے کربلا دیاں مستوراں ٹوریاں جویں جو خیمے دے اندر آئیاں نا ایویں میری سین دی آواز آندی عباس ہون مانگ ایویں میرے مالک دی آواز آندی ہے موت دی اجازت میری سین دی آواز آندی ہے میرے بابے دیاں نواں میرے بابے دیاں دیاں میں مدینہ چھڑے میں آدھی رہیاں میں تھوڑے برکے دی زامنہ میں مکہ بدے رام تروڑے نادی رہیاں تھوڑے برکے دی زامنہ میرا مسلم بھرا دی موت دی خبر آئی ہے میں آدھی رہیاں برکے دی زامنہ میری سین دی آواز آندی ہے 2 محرم نو کربلا آئیاں میں آدھی رہیاں برکے دی زامنہ دریا تو میرے خیمے پٹے گئے میں آدھی رہیاں میں برکے دی زامنہ میری سین دی آواز آندی ہے 7 محرم نو پانی بند ہویا ہے میں آدھی رہیاں برکے دی زامنہ میری سین دی آواز آندی ہے اکبر دیل نو برچی لگی ہے میں آدھی رہیاں برکے دی زامنہ ایویں میری سین دی آواز آندی ہے میرے بابے دیاں نواں میرے بابے دیاں دیاں میرا مان ٹریا ویندہ ہے ہون ہر بی بی خود نگران ہے میں بسم اللہ کرا ایویں میری سین دی آواز آندی اممہ فضا میرے عباس دا گھوڑا لے کے آؤ میں سنے ہیں میرا بابا علی گھوڑے تے بیٹھا یا سونا لگدا میں ویکھا تسی میرا عباس کیڑا سونا لگدا ہے راہوار عباس دا خیمے وچ آیا ہے او جواناؤ میرے مالک دا راہوار نہیں آیا عباس دا جنازہ آیا ہے روان ڈالے ہو قیامت دا منظرہ ایویں حبش دی ملکہ دی آواز آندی عباس جلدی کر گھوڑے تے سوارو کوئی پردے دار مر نہ جاوے روان آلے مولا غازی دی آواز آندی اماں کے جدوں میں سوارو کہیں پاسو اکبر آوے اماں کہیں پاسو قاسم آوے اونو محمد میریاں رکاباں نپنا مسلم میری کوچ چھت پا کے آکھیا چاڑا ہاشمیاں دا چانا اتنی گل کرنی آئی چمٹ مستور انجائیے جویں جھک دو پانی آندے کوئی کوچ نپ دیئے کوئی رکاب نپ دیئے عالیہ سین دی آواز آندیے چاڑا او
اوکھے ویلے بہن چڑھاویں آئی روون والے مولا غازی دی آواز آندی ہے نہیں علی دی دی متا تاریخ نہ آ جاوے ایڈا غریب ہو گیا ہے بھیڑا سوار کریں دیا رہیانا او مدرسے آلے او مولا غازی دا پہلار پیر رکھا بچایا ہے کربلا دیا مستورہ پتھران دا ماتم کیتا ہے روون والے او مولا غازی دی نے چین قیامت دا منظرہ ایک مہندی آلات کوچ چاہے آواز آندی ہے چاچا جنہ دیاں دینا پیکے روین نا ساورے روین او دیاں کنویں دیاں مولا غازی دی آواز آندی ہے بچنا جدے پھوپیاں وجنی او دے لگی جاویں روانہ لیو یا حبش دی ملکہ دی آواز آندی ہے عباس میدان دے پاس سے ٹوروانج کوئی پردے دار مر نہ ونجے روانہ لیو مولا غازی دا گھوڑا پہلی کنات تک پہنچا یا اتنے تک حبش دی ملکہ مٹی دے جان پہ نکل مار کیا دن مولا ایک واری مڑ کے ڈیک ہو جوانوں ڈٹھا کیے آلیہ سین تلیاں زمین تے ٹیک کے اٹھن تے رو رو کیا دے پینے بھینی دامان سلامت رہے تے کمینہ تمشیر تے لائی وانج کل ملنے نے زیوار ہو قیدیاں والے جویں پاونے ہیں دکھلائی وانجا میری سین رنین تے رو رو کے آندے پینے کیویں بولنے نال شرابی دے میری سین دی آواز آندی ہے کیویں بولنے نال شرابی دے رومن علی مولا غازی میدان چین قبضہ تروڑے مشک پانی دی بھر کے واپس پہ ولدیاں نے کمینے تیر چلائے میرے مولا دا سجا بازو کلم ہوئے مولا غازی دی آواز آندی ہے تیرے اکبر دا صدقہ رومن علی مشک دوجے بازو تے پائیے یا وقت کمینے چھپ کے وار کیتے مولا غازی دا دوجہ بازو کلم ہوئے فرمیندن تیرے اصغر دا صدقہ رومن علی مشک موہ چپائیے رومن علی میں مرون جائے جملہ میلہ پڑا حاجی عاشق قیامت پہ پڑھ دیا نے کمینے مولا غازی دے سارے چے گرز مارا گرز دا مارنا مولا غازی دا سارا انج کھلے جویں مسجد کوفہ چلی ابن ابی طالب دا کھلا رومن علی مولا غازی دی حالت کیڑی ہے ہاتھ کلام تھی گئے جدو غازی دے ماتم کرنا تیرے مذہب وچ ماتم جائزے تے موقعاس گئی تسیاں دی رکھ سر رہوار دی او گردن تے وہ ریا غازی والوالے اہدا میرے مولا رنین تے رو رو کیا دے پہنے او پاسے گھنوانجا ہو جے پاسے تے ہووے ڈھیر حجوم سپادا روڑا لوئے تھے تے آلہ تے او دو ٹپائے کرب میں بسم اللہ کرانا میں پڑھ دیا رو تھک پوڑے نہ تو سن دیا تھک پوڑے روڑا لو مولا غازی رو رو کیا دے پہنے اوپا سے گھنوان جا ہو جے پاسے تے ہووے ڈھیر حجوم سپادا میں کو جھڑ دیواری اور کوئی روے یا نہ روے ہو دی اپنی مرضی جڑیاں پردے دے اندرو آئیاں بیٹھیاں مالک کہنات توڑے پترہ بھراوانو بخت عطا فرماوینا جنہ کو اولاد نہیں مالک زندگی آلے بیٹے عطا فرماوینا ایتھے تا اے آلہ تے دو ٹپے کربلا دا غریب باندھیں تے واتا اٹھ باندھینا کمر تے ہاتھ آئے تے رو رو کے آدھے پہنے میں تو دور نہ وانجا نہیں ٹور سکتا ماتم کرنا تیرے مذہب وچ ماتم جائز ہے آواز آندھی ہے میں تو دور نہ وانجا نہیں ٹور سکتا تے ٹوٹ کمار غریب دی گئی ہے رونا لیو خیمے چالیا سین مٹی تے جھڑ پہنا ایویں رو رو کیا دے پہنے میں کوئی نہیں زامنا توڑے بر کیا دی تے ہار بی بی خود نگرانے میرا لہک ماتم حسین
سورا روئے سارے ہی کراؤ یا حسین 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 سورا روے مدینے دیا گلیاں دے وچ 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 سورا روے مدینے دیاں گلیاں دے وچ سورا روے مدینے دیاں گلیاں دے وچ سورا روے مدینے دیاں گلیاں دے وچ سورا روے مدینے دیا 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 گلیاں دے وچ مدینے دیا گلیاں دے وچ سورا روے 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 مدینے دیا گلیاں دے وچ ویکھا اصغر ماں نظر سولیاں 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 دے وچ سورا روے مدینے دیا گلیاں دے وچ سورا روے مدینے دیا گلیاں دے وچ خط پہنچیا حسین اس ویلے سی خط پہنچیا حسین اس ویلے سی جدوں آ گیا حسین تر تھلیاں دے وچ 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 سورا روے مدینے دیا گلیاں دے وچ سورا روے مدینے دیا گلیاں دے وچ سلمہ کو بلاوے کدی روزے اٹھے جاوے میں سلمہ کو بلاوے کدی روزے اٹھے جاوے چپ کر کے کھلوے متولیاں دے وچ چپ کر کے کھلوے متولیاں دے وچ
سورا روے مدینے